بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. صلوات پڑھو باواز بلند. اللہم درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے، مل کے صلوات پڑھو. خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو. اللہم اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو. جڑے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونجو اے حیدری. مولا تو سلوگن آباد و شاد رکھے صدق محمد اور اہل بیت محمد دا. مولا علی عظمت شاہ صاحب دے جشن پھوڑی مولا منظور تے مقبول فرما. مولا عظمت عباس شاہ دے درجات بلند کر. مولا پیر مقصود دے درجات بلند فرما. تو جتنے آئے بیٹھے اس دربار عالی وچ مولا تہاڈا ٹورایا منظور تے مقبول فرما. ہن درود بھیجو آل محمد دی ذات. اللہم سلوات سارے نو یاد ہے، مل کے سلوات پڑھو. اللہ ہے اجازت میں پڑھائی شروع کرا، تہاڈا بھی حکم ہے بھائی دلیاں دا. مولا تون وڈے رنگ لاوے، شابان مبارک، خوشیاں دا چند. فرمان نبوی ہے شابان میں محمد دا مہینہ، رجب میرے بھرا علی دا مہینہ، ماہ رمضان اللہ دا مہینہ. تہاڈی حیاتی ہوئے ختمی مرتبت و ماین تکت مستاق آمد مختار وجہ تخلیق کائنات. سرکار نے پھر ارشاد فرمایا شابان میرا مہینہ. بیٹا میں ادھر ویکھنا ہے، اس مہینے ہی نہ سرکار دی ولادت ہے نہ شہادت ہے، تے ختمی مرتبت نے آکھ دیتا ہے میرا مہینہ اس واسطے آکھیا ہے. اس سال دا پہلا چند جلال پورا لیوں جس سے سادات کو خوشی نصیب ہوئی ہے، غمی نصیب نہیں ہوئی. بھائی کیا بات ہے تہاڈی، بلکہ سادات دی آمد ہوئی ہے. اللہ اس دی حیاتی کرے. جناب زیغم عباس زکی صاحب میرے تو لکھاں درجے بہتر پڑھن والا، میرے بعد پڑھسی، سادات دی آمد ہوئی ہے جی. اینا کلے میں ادھر وے تیری حیاتی ہوئے شابان دی دونوں استقلال دی خالق سی آزادی سفر دی پروردگار مستور ملکہ طہارت علی دی علی دی محرومت المسرت سی آزادی محافظ نسل امامت نسل عمران دی دوسری بطور جنہ مو ای زمانہ ہوں میں نا، بلکہ میں تعدانا نا موسن توحید سی آزادی جناب زینب آلیہ دی آمد ہوئی. بیٹا میں در بکھنا جے کٹا لیا دو شابان نو اور تین شابان نو خامے سے آلئی با غریب نہنوا زیغم کردگار صبر دا پروردگار آئینہ امامت محسن انسانیت ناظم کائنات آسمان ولایت دا تیسرا تاجدار حیدری. سویٹر لے نعرہ مار حیدری. سرکار ایک تیری حیاتی ہوئے
سرکار کریم کربلا دی آمد میں وینا جڑا بندہ زبان ہی رکھدا تے بولدا ہی نہیں چار شبان نو وفا دا پروردگار صبر دا خالق غریباں دی آس جناب عباس دی کیا بات ہے بھائی تسا حق ادا کر دیتا ہے تانوں غازی رنگ لاوے تہاڈیاں یاتیاں نے 6 شبان نو وہ سید دنیا تے آیا جس نے عباس نے چاہ کے زینت سوار کیتا حسن دلال قاسم دی آمد ہوئی اور 10 شعبان دی رات نو وہ سید آدھی دنیا تے آئی جڑی پیو دے سینے تو بغیر سمدھی نہ آئی 11 شعبان نو ہم شکل پیمبر شہزادہ علی اکبر دی آمد ہوئی مومن تے 15 شعبان نو زمانہ روشن ہویا اج دی رات ساڈے ہادی مہدی قائم اولے محمد امام زمانہ وارث زمانہ قائم زمانہ سرکار صاحب الامر دی آمد ہوئی تو شعبان دا چند خوشیاں دا چند تسا حلالیاں موالیاں واسطے عید دا چند تے جڑا عید والے دن سیر علاوے بخت تے ٹل پہ کھڑک دے نا تہاڈی حیاتی ہوئے اللہ رنگ لاوی بھائی درود بھیجو والے محمد دی ذات اللہ درود ایک ایسی عبادت ہے جس سے خود خدا شریک مل کے صلوات پڑھو کہ بڑے نعرہ مارو جی علی علی حیدر ہوں اترے امبدیاں نعرہ نہیں ماریا حیدر مولا تم بڑے رنگ لاوے میرا بیٹا علی عظمت جی اس کے حکم دی تعمیل ضروری ہے مینو آنا پی گیا امام حسین تو وسط ان شاء اللہ کچھ جی نہ ہوئے چلک دے رہو سعادات دیا خوشیاں تو نصیب ہوئے